بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ جل جلالہ نے امت محمدیہ علی صاحب التسلیم و تسلیہ دی قسمت نو بیدار کرنے واسطے بہت بڑے آسان اور زرین احکام تے قوانین نازل کر کے بذریعہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس امت دی قسمت نو جگایا بیدار کیتا ہے، برباد شدہ انسان دی انسانیت نو آباد کیتا ہے. جس ذوق تے شوق تے جس رنگ ڈھنگ نال اللہ نے اور اس دے رسول نے اس امت دے ایمان دی آب یاری کیتی ہے، کٹھن مسائب وچوں گزر کے جویں ہدایت دی تیاری کیتی ہے، اگر اے مسلمان قوم اس طریقے تے قائم رہندی تو اس کائنات دا نقشہ بہت کچھ بدل جاوے ہا اور سب تو زیادہ نقشے دے چادر ہوئے ہا امن تے سکون دی اطمینان دی زندگی ہر بندہ گزارے ہا، کیونکہ ایمان اور اسلام اور شریعت دے بھیجن دا اصل مطلب یہ ہا کہ بے چین قوم جڑی ہے اس نو سکون تے امن نصیب ہوئے. سکون تے امن نصیب ہوندا ہے حوصلے دے نال، حوصلہ نصیب ہوندا ہے اللہ دے فیصلے نال. اس واسطے اس مسلم قوم دے اندر چونکہ حوصلہ نہ رہا، اس واسطے کہ اللہ دے قرآن والا انہاں دے دلوں وچ فیصلہ نہ رہا، اس بنا دے اتے او رنگ جڑا ظاہر ہونا ہا اس امت دے اتے او رنگ ظاہر نہ ہو سکیا.
چنانچہ قرآن مقدس نے بڑے واشگاف الفاظ تے انداز نال مسئلہ بیان کیتا ہے۔ ماہ رمضان دا جڑا مہینہ ہے اے اصل پیغام جڑا لے کے آیا ہے اللہ دی طرفوں او ایو ہے کہ آدمی دے اندر حوصلہ پیدا ہو جاتا ہے۔ جدا انسان دے اندر حوصلہ پیدا ہو ونے وہ پھر فساد والے پاسے نہیں آتا۔ فساد اس لیے ہوتا ہے جڑے بندے چو حوصلہ ختم ہو ونے، بے حوصلہ ہویا، حرکت غلط کیتی، دوسرے بھانڈے جڑے کول پے ہوئے وہ ٹھہک گئے، کوئی ٹرٹن لگ گیا، کوئی بھجن لگ گیا، شور شرابہ برپا ہو گیا۔ جی انسان دے اندر حوصلہ موجود ہوئے تو قدرتی بات ہے کہ حوصلہ مند انسان دے اگر دل دیاں گہرائیاں چ ویکھو تو اس وچ ایمان ہوتا ہے، تے اس ایمان دا نتیجہ نکلدا ہے کہ ہکے اللہ نال اس نو امید ہوندی ہے تے اسے ہکے دا ڈر ہوندا ہے۔ الایمان بین الخوف والرجاء، تو ظاہر بات ہے جدا ہکے آدمی نو ہکے ذات نال تعلق ہوئے، ایک ذات نال تعلق ہے اور ایک ذات دا اگر ڈر موجود ہے ہر قدم تے تو یقینی بات ہے کہ وہ سوچ سمجھ کے پیر اٹھائی سی، جدن بھی اٹھائی سی، تے سوچ سمجھ کے پیر وہ اٹھائیندہ جہدے چ حوصلہ ہوئے۔ بے حوصلہ بندہ جڑا ہے وہ دھرک مریندا ہے تے ڈھاڈا منہ دے باہر ہے۔ اس واسطے حوصلے دا اصل طریقہ سکھایا تو ہے قرآن پاک نے تے عمل نال سمجھایا ہے رمضان پاک نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن مقدس نے اصل حوصلے دی تعلیم دیتی، یہ سبق دیتا ہے۔ اس واسطے تاریخ پیچھا پڑھو ویکھو، جس آدمی دے اندر بھی اللہ نے یہ حوصلہ دیتا ہے تو بالکل معلوم ہو سی جی وہ اکیلا ہا یا جماعت ہائی، انہوں دے کاروبار دے اندر، انہوں دے گھر بار دے اندر، انہوں دی بود و باش نرا سکون تے اطمینان تے اطمینان ہے، بے چینی کائے نہیں۔ وہ اس واسطے کائے نہیں کہ انہوں دے دل دے اندر وہ حوصلہ موجود ہے۔ حوصلہ تاہی موجود ہے کہ ایمان موجود ہے۔ یہ جتنے بد کردار لوگ ہوتے ہیں، بدماش تے بد عمل لوگ ہوتے ہیں، وہ صرف اس واسطے ہوتے ہیں کہ انہوں نے حوصلہ نہیں ہوتا۔ حوصلہ ہوتا ہے اسے جڑا سوچ سمجھ کے کام کرتا ہے، بات کرتا ہے، پیر چاہتا ہے، ہاتھ ہلائیتا ہے، کیونکہ اس کو پتا ہے کہ میری ہر حرکت کا حساب لین والا کون ہے؟ اللہ۔ میری حالت نو ویکھن والا اللہ۔ اس واسطے بے حوصلہ نہیں ہوتا۔ عام طور تے جڑا آدمی بے حوصلے ہوندے اصل قرآن دی بولی چ مشرک ہوندے۔ کیوں؟ انہوں نے امیداں ہی غیراں نال ڈھیر ہوندیاں تے ڈر ہی غیراں دا ڈھیر ہوندا ہے۔ امید اتنی ہو سی بھائی کو لکھاں میلاں دے اتے اگر پیا ہے نہ کوئی مردہ، نبی ہے، ولی ہے، پیر فقیر،
وہ اتنے کبیر والے چبئی کا ڈردا اسی وہ کولوں بھائی وہ خلاف جے کی تم تو میرا پیو ہی کوئی نہیں جا. حالانکہ اصل ڈر ہونا ہے کہیں دل یاری اتے پیا دینا ہے 12ویں اتے پیا کرتا ہے سارکا اتے پکڑا ہے تے امید حضرت پیر نال لائی بیٹھا او بغداد کے لیے ہڈیاں ہی گل گئی. معلوم ہوتا ہے کہ جڑا بندے چ حوصلہ نہیں ہوتا اصل کافر تے مشرک ہوتا ہے. کیوں حوصلہ تا ہوتا ہے جے ہکے تو ڈرے تے ہکے نال امید رکھے. جیڑا سارے جہان تو ڈردے تو امید رکھدا اس حوصلہ کیویں کرنا. وہ تو بجدے جیت موک وجڑی ہے اس نو راضی کر لواں اس نو راضی کر لواں. یہ وجہ ہے کہ تسا مشرک نو کدائی حوصلے نال نہ ویکھو. ایک دربار تو ہو کے اسی تاکسی یار اجڑ حق پورا نہیں ادا تھیا دوسرے دربار تے بھج جاؤ. ایک دن آدھی پیلی جھنڈی اگر ڈٹھی ہے تو وتساوی والے دن بھج سی. ایک پاسے اگر تھوک مرائی ہے تو دوسرے پاسوں موت لاؤن واسطے تیار ہو سی. حوصلہ نہیں اس واسطے کہ دل دے اندر ڈر غیراں دا بھی ہے امید بھی غیراں دی ہے. جے ایک اللہ نال امید ہوے ایک اللہ دا ڈر ہوے تو رکسی پیر تو سارا سوچ سمجھ کے پیر رکھ. سبحان اللہ نعرہ تکبیر. دل لگا لوے کوئی بندہ کدے حوصلہ اس پیدا نہیں ہو سکتا جب تک کہ ہکے اللہ نال امید نہ رکھے تے ہکے اللہ دا دل چ ڈر نہ رکھے. سبحان اللہ کوئی صورت ہی نہیں ہوتی حوصلے کی. اور اگر حوصلہ پیدا تھی ونجے تو اللہ نے فرمایا نہیں الذین لم یلبسوا ایمانہم لم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن. سبحان اللہ عجیب انداز اللہ اختیار کیا. اولئک لہم الامن. اگر اس اپنے ایمان نو جڑا ایمان کیڑا ہے ہکے دا ڈر تے ہکے نال امید ہکے نو سمجھدا ہے جو میری ہر حالت نو دیکھ رہا ہے ایکے نو سمجھدا ہے جے میں او دے مرضی دے بغیر حرکت کراں تا میری گردن بن سکدا ہے. امید بھی ایک تے ڈر بھی ایک دا. جڑا بندہ ایو عقیدہ رکھ کے تے اللہ فرمادا لم یلبسوا ایمان بظلم اپنے اس ایمان دے اتے شرک دی چادر اس نہیں چڑھائی نہ کسے اور نو غیب چوں ویکھن تے جانن والا سمجھیا جیس تے نہ کسے غیر دا ڈر دل چ رکھیا ہے. جے کر انہی اس دا ایمان محفوظ رہ گیا ہے نال شرک تے بدعت دیاں چٹنیاں تے نال نکل تے لازمے تے صلات نہیں لگی تے نتیجہ کے نکلنا اولا لہم الامن. میں او دے دل چ امن پیدا کر دینا او دے گھر چ امن پیدا کر دینا او دی گلی چ امن پیدا کر دینا او دے گھر بار چ امن تے سکون پیدا کر دینا. اولئک لہم الامن. دنیا تڑپدی پئی ہوندی ہے پر او امن دے وچ موجود ہوندا ہے. دنیا بے صبری چ ہوندی ہے پر او دے دل چ امن تے سکون ہوندا ہے. گواڈھی تڑپ دے پین پر او دے دل چ اللہ فرماندا ہے میں آپ جھاتی مار کے ویکھنا بالکل امن تے سکون پہ ہوندا ہے. تھوڑے 7 دن دا گھر دے چولہے چ اگ بھی نہیں بلی تاویں دل چ سکون ہوندا ہے. 12 دن توری جے کر روٹی نہیں نصیب ہوئی تاویں دل چ سکون ہوندا ہے. سکون کیوں جو حوصلہ ہوندا ہے. حوصلہ کیوں جو ایمان ہوندا ہے. ایمان کیوں جو ایک اللہ پاک نال مقام ہوندا ہے. نعرہ تکبیر. امام انقلاب علامہ محمد شیخ خان صاحب الثانی مرکزی شہادت توحید و سنت.
ہر حال چ بندہ اللہ دے اس مقام دتے ہوئے تے راضی ہوندا ہے. ساری کائنات تے ساری شریعت دا نچوڑ ہی ہوئے کہ بندے چ حوصلہ پیدا تھی. بے حوصلہ آدمی ہمیشہ مار کھاندا ہے، ہمیشہ تباہ تے برباد ہوندا ہے. اللہ نے اس واسطے ماہ رمضان دا روزہ فرض کر کے بندے نو عمل نال سکھایا ہے کہ حوصلہ ایڑی شاید نہ ہے. پتہ لگے کہ اتنا حوصلہ اینو کیوں پہ آندا ہے، حالانکہ 7ویں مکان وچ بیٹھا ہے، 7 دھرتیاں تو تلے لہ گیا ہے بندہ، تے اتھے نہ کوئی پیر فقیر کولے، حتیٰ کہ نر چیڑے نو اتھے اجازت نہیں جاون دی، نہ کوئی فقیر ہے، نہ کوئی نبی ہے، نہ کوئی فرشتہ ہے، نہ کوئی جن ہے، نہ کوئی بھوت پری ہے. اتھے بیٹھا ہے، اتھے بھی وہ اندر حوصلہ اتنا ہے، پانی کول پیا ہے، شربت کول پین، مگر وقت بھی وہ نظر اپنے انڈٹھے مالک دے آدھا بھاویں 14 طبق کو میں غائب ہاں پر اس رب دی اکھی کو میں غائب نہیں ہو سکتا. مر تو سگنا کدے میں روزے دے خلاف پانی دا گھٹ نہیں پی کے را سکتا. نعرہ تکبیر. یہ حوصلہ سکھایا، عمل نال پریکٹس پی ہوندی. وہ بندہ واقعی تا انسان اس انسان نو مسلمان نہیں آکھیا جا سکتا جیڑا بندیاں تو ڈرے تے اللہ تو نہ ڈرے. بندیاں دے سامنے چنگا لمحہ پوچھل بنایا ہویا، تسبیحاں ہاتھ وچ، متھا رگڑ رگڑ کے تے لوٹے دے ہیٹلے پاسے جیڑا بنایا ہویا، غٹر ہو کر کے بولنا، اصیل ککڑ آر چلنا، بڑے تم تراک نال پینٹ نال گل کرنی، اتے گھونڈ ماٹا کٹی ودرانا، پتہ لگے کوئی نو کوئی کہ بہت بڑا بڑا اچا آدمی ہے. مگر جڑے الگ ہوئے بندیاں تو معلوم ہوتا ہے شیطان اس لئے دا واہ میرا پوتر تو بیٹھو ہی بات دیا. اتنا کام میں بھی نہیں کر سکیا جتنا تو مولوی جی، پیر جی، زمیندار جی، جٹ جی، صاحب جی، جڑے کام تو اندر کلیاں بہ کے پیا کرنا ہے نا، اے کام تے میں بھی کدے نان کیتے. شاباش شاباش جے میرا پتر حق حلال دا ہے تے تو آواں. اس واسطے وہ بندہ کافر ہے اللہ دے دربار جڑا بندیاں دے ڈر تو بندیاں دے وکھاون واسطے تے کام کریندا ہے چنگے، تے جڑے بندیاں کول او ٹھہرو ونجے تے شیطان اودی کٹ تھپیندا ہے. اے اگر لکھ واری بھی لا الہ الا اللہ پڑھے اس دے نال دا کافر ہور کون ہے جہان تے کائنات. بے شک بے شک. اکثر لوگاں دی اے عام حالت ہے، انہاں چ حوصلہ کوئی نہیں. حوصلہ اس واسطے کوئی نہیں کہ اللہ نال ایمان کوئی. حوصلے پیدا ہونے واسطے قانون ہے کہ سب تو پہلے اپنے ایک قدم تے حرکت دوتے یہ سمجھ کہ میری ہر حالت نو ویکھن والا اوہ تے ویکھ کے او دا انتظام کرن والا ہی اوہ. دوسرا یہ ہے کہ میں ہر مشکل تو مشکل مرحلے وچ اگر وہ مینوں سڈے تے میں بھج کے جاونا ہے کیوں جو میرے امیدہ دی جا ہوا ہے. اے بندہ اختیار تے کرے. سوال ہی پیدا نہیں ہوتا کہ کدے وہ بے حوصلہ ہوئے، پھر کدے سوال ہی پیدا ہوتا جی وہ مشرک بنے یا بدتی بنے. یہ تا ہور پاسے لاک مریندا ہے بندہ چونکہ دل چ حوصلہ نہیں. حوصلہ تا ہی نہیں کہ دل چ ایمان نہیں. تاں تے اللہ پاک نے فرمایا ہے، معلوم ہوتا ہے کہ اصل ایمان دا مسئلہ عمل نال سمجھاونا ہا ماہ رمضان دا. تا اللہ پاک دے پیغمبر فرماندن کہ دن قیامت دے اللہ فرماسی الصوم لی وانا اجزی بہ وانا اجزی بہ. ایک روایت ہے کہ وانا اجزا بہ کہ روزہ جڑا ہے خالص میرے واسطے ہوندا ہے، کسے دوے واسطے. دنیا عبادتاں دے وچ وت وی کچھ نہ کچھ ملاوٹ لوگ کر لیندے مگر جڑا روزہ ہے اس وچ ملاوٹ کرن دی گنجائش قطن کائی نہیں. اس واسطے اے خالص میرے واسطے ہوندا ہے، بھاویں بندہ ارادہ کرے تے بھاویں نہ کرے وہ میرے حق وچ ہوندا ہے. لہذا دن قیامت دے میں آکھنا ہے کہ باقی سارے دنوں فرشتے ہو تساں لپاں بھر بھر کے دیو تے روزے دار نو میں آپ بک بھر کے دوں. سبحان اللہ سبحان اللہ.
الصوم لی وانا اجزی بہ، ایک روایت وچ الصوم لی وانا اجزا بہ۔ بھئی سارا کچھ دیون دے باوجود اللہ پوچھسی روزے دار کولوں او کے لینا ہے ہور، اے بہشت سالم دی سالم تیرے واسطے، دروازہ ریان جڑا ہے تسیاں دے رجاون والا اسی چ تینوں میں بہشت چاہندا ہے، ہور کائے شاید ضرورت وہ تھوڑا جہا سوچن چ پائے وے سی جو کچھ ہور منگا اللہ سی وہ سوچ نہیں تینوں مک دی گل کرا مینوں لوڑا ہی مینوں لینا ہے آنا اجزا بھئی بلی میں تیرا ہو گیا تو میرا تے میں تیرا، اس واسطے کہ عملی طور دتے اصل جڑا مقام ہے خدا نال ایمان دا سکھایا اسے ماہ رمضان اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ایک بندہ ایک نو گال کٹدا ہے تے انت فی کا جاہلیہ، تو تے جڑا ہے تیریاں عادتاں حرام دے والیاں او گو چپ کر کے کھلا ہے، اس نو آتا رہا تیرے وچ عادتاں حرام دے والیاں اے چپ کر کے کھلا رہا۔ جلے شام دی نماز دا ٹائم ہویا ہے، افطاری دا وقت ہویا ہے، افطاری روزے دی کر کے اسے دیروں لگا گیا ہے، وہ بندہ افطار آتا ہے آ میں ہن تینوں گالی دا جواب دے جڑا مینوں ساری دیار تو حرام دا حرامی آکھے رکھے میں تینوں ہن جواب دینا دا، او اگوں آدا یار دیہا جو میں تینوں سامنے آتا رہا تو کیوں نہیں جواب دیتا کہ کون تو بساؤں میں اللہ دے نام دا روزہ رکھے ودا۔ بلے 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 حوصلہ ویکھ، چونکہ میں کھاون پیون تو حوصلہ ہے، میاں بیوی دے تعلقات تو حوصلہ ہے، تے اللہ ویدے دے خلاف کرن تو بھی حوصلہ ہے، میں گال دے جواب وچ گال نہ کٹ سکدا کیوں؟ اس واسطے کہ میرے دل دے اندر اللہ نے روزے دا مقام رکھیا ہے، تے روزے نال بندہ گال نہیں کٹدا تے گال دا جواب ہی نہیں دے سکدا کیوں؟ اصل جڑا مقام ہے، اصل حوصلہ آندا ہے عمل دے لحاظ نال تے روزے دے نال، تے جڑا بندہ روزے نال وی ہے تے ڈانگا ہی کھلا وسیندا ہے، روزہ بھی نال تے کپڑا سے کے اتے کیتی ودا ہے، روزہ ہی نال تے گالی دے نال گالی پڑ کے کٹی کھلا ہے، حقیقت ہے کہ دے وچ حوصلہ کوئی نہیں، کیوں ایمان کوئی نہیں، اے بھاویں 8 دیہاڑے چپ کر کے کھاوے پیوے بغیر ودا رہ ونجے انجے کافر دا کافر ہے جویں روزے دا منکر کافر ہے۔ روزے دا اصل مقصد ہے اس دا کہ تیرے اندر حوصلہ عملی طور تے پیدا ہوئے، وہ کی دے گئی؟ ہاں جس ذوق تے دھوم دھڑکے نال اللہ دے رسول نے اس قوم دے سامنے اسلام تے ایمان پیش کیتا ہا، کاش کہ اس امت نے وہ طریقہ اختیار نہیں کیتا، چھوڑ دیتا ہے وہ طریقہ۔ اصل تبدیلی آمنی ہے دل وچ، تے دل دے اندر تبدیلی آندی ہے جے بندے دے دل وچ حوصلہ پیدا ہو ونجے، حوصلہ پیدا ہوندا ہے جے اللہ دا فیصلہ منی ونجے، اللہ دا فیصلہ منیدا ہے جے ایمان آ ونجے، ایمان آندا ہے جے اللہ پاک دے قرآن دے مطابق انہی عقیدہ رکھے جویں اللہ نال رکھ۔ سبحان اللہ۔ لوگ کتنی پارٹیاں بڑے تھے دنیا دے وچ، تساں ویکھیو سی ساڈے کم از کم ملک دے اندر ہر دہاڑی دے وچ کئی جماعتاں بڑھدیاں، صرف اسے نام دے کئی ویلفیئر سوسائٹیاں ہوندیاں، بھائی اسلام پھیلائیے، مسلمانوں دی خیر خائی کریے، ملک چ امن تے سکون پیدا ہونا چاہیے تے ہر قسم دیاں جماعتاں، مگر تساں جدن دے مد چڑھے ہو سنیا تے ویکھیا بھی ہے کئی جماعتاں ملکاں دی آبادی واسطے بنیاں، مگر کئی ایک جماعت اج توڑی توڑ نہیں چڑھی، اتنی جماعتاں بن چکی اور بندیاں پئیاں، سکولاں وچ بھی بندیاں پئیاں،
محکمے وچ ہی بن رہی ہیں، دیہاتاں وچ بن رہی ہیں، شہراں وچ بن رہی ہیں۔ ہر بندہ اٹھی کے ایو اعلان کردا ہے کہ میاں ملک دے اندر معاشرے دے اندر اصلاح پیدا کرو، انہاں دے اندر اتفاق پیدا ہوے، لڑائی ختم ہو جاوے، اے ہو جاوے۔ میرا خیال ہے اتنے میرے تیرے سر وچ وال نہیں جتنیاں جماعتاں ایتھے بن چکیاں ہیں، مگر اج تک ثابت نہیں کہ کئی جماعت بھی 4 دن تو اگاں چل کے 5ویں دن تڑی کامیاب ہوئی ہوئے۔ ایک دوے دے سر وچ کھلے ورے بکھلے مرندے ہوندے نے، ایک نال دعا نہیں رلدا۔ آخر اس دی وجہ کدے کسے لوگاں نے سمجھیے؟ اللہ پاک نے اج تو 1500 سال پہلے فیصلہ کر دیتا ہے کہ جیڑی جماعت میرے قرآن دے اصول تو ٹپ کے بنسی او ایک بے دے سر وچ لتر تا مار سکدے نے، قوم دی اصلاح نہیں کر سکدے۔ قوم دی اصلاح تا ہوندی ہے کہ جماعت وچ حوصلہ پیدا ہوے، حوصلہ تا پیدا ہوندا ہے جے ایمان پیدا ہوے، ایمان تا پیدا ہوندا ہے جے قرآن دی تعلیم تے عمل کیتا جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اج ویکھ لو مولوی نہیں بھاندا پیر نہیں بھاندا، تے اے جڑے بے پیرے انہاں نو بے پیرے نہیں بھاندے، پیراں والے نو پیر والے نہیں بھاندے، مرشد والے نو بے مرشد نہیں بھاندے، چھلے مچھیاں نو داڑیاں والے نہیں بھاندے، داڑیاں والے نو چھلے مچھے نہیں بھاندے۔ اصل وجہ کیا ہے؟ بات ہے کمال ہے جے مسلمان ہے تاں وی داڑھی والے تے ہٹ ویسا کریندا ہوندا ہے، تاں وی کیا دا مولوی اینا بیڑا غرق کر دیتا ہے، اپنے آپ نو کدے نہیں سمجھیندا جو میں بھی فرشتے تو گھٹ ہاں کہ نہیں۔ وجہ یہ ہے کہ حوصلہ ختم ہو گیا ہے۔ اگر حوصلہ ہوندا اس قوم وچ ہر بندہ ٹھنڈے دل نال سوچے ہاں اپنے گریبان وچ جھاتی پا کے کہ میں کتنا مجرم ہاں، میرا خیال جے سوچے ہاں اونوں اپنے جرم کولوں اتنی فراغت ہی نہیں مل سکتی جو دوے تے اشارہ کرے ہاں میں حوصلہ نہیں رہا۔ اللہ اللہ، جدا خدا دے نا دی غیرت پیدا ہو جاوے انجے سمجھو کہ وہ حوصلہ ہے۔ اللہ اللہ، نبی علیہ الصلوۃ والسلام اپنی ساری زندگی سے دوتے مرکوز رکھی ہے کہ ایک لحظہ بھی اللہ دی یاد کو لو غافل نہیں ہوئے۔ او دا نتیجہ نکلیا ہے کہ عرصہ ہی تھوڑا گزریا ہے کہ اللہ نے کیا فرما دیتا؟ وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا۔ اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ جے ایمان دی دولت انہاں مار کے نو نصیب ہو گئی تے اس ایمان دے نال ڈھک دے چھک دے کام بھی شروع کر دیتے تا نتیجہ کے نکل سی لَيَسْتَخْلِفَنَّهُمْ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ۔ میں انہوں آپ سڈ مار کے آکساں او مارکا اٹھیو اٹھیو، آکھے اللہ پاک کدے اٹھی وائے؟ اللہ فرماتا لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ، میں انہوں سڈ مار کے آکساں اٹھیو میاں تو بادشاہ بن ون، میرے کاغذاں دے اندر تیری بادشاہی لکھی پئی۔ لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ، میں انہاں دا دین بھی مکمل کر دے ساں، دین دا قلعہ انج ٹھوک دے ساں جو کوئی اس دین دے خلاف نہ تا کوئی صلاۃ و سلام پڑھسی، نہ اس دین دے خلاف کوئی یاریاں باریاں دے سی، نہ اس دین دے خلاف کوئی خیراں نو سدے سی، نہ اس دین دے خلاف کوئی مردیاں دی پوجا پاٹ کرے سی، نہ اس دین دے خلاف کوئی مویا تے امیداں رکھ سی، نہ اس دین دے خلاف کوئی امیداں تویزاں تے رکھ سی، نہ ٹوڑو روڑو تے ٹینچر تے پھر تے دھاگے تے سانکاں تے کڈیاں تے رکھ سی۔ وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمْ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ، وہ دین مران دے سا اس قوم دے اندر جنوں اللہ کریم نے پسند کیتا ہو سی، تے ہور کے کرے سا وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا۔ نعرہ تکبیر،
وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا تے تریا کام انہاں دے نال کرے سا کہ انہاں دے دل وچوں خوف کڈ کے تے امن پیدا کر دے سا. باہر والے ملک بھاویں او امریکہ ہوے تے بھاویں روس ہوے برطانیہ ہوے بھاویں کوئی دوے تریے ہوے جتنی کائنات دے کافر ملک ہیں اوے بیٹھے ڈردے ہو سن میرے انہاں مومنا کولوں پر انہاں مومنا دے دل وچ کدے ڈر تے خطرہ میں نہیں ران دیونا. وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا امن تے سکون ہی سکون پیدا کر دے سائنا دے دلاں دے اندر. کیوں اس واسطے سکون تے امن آندا ہے تاں جے حوصلہ ہوے حوصلہ آندا ہے تاں جے ایمان ہوے ایمان آندا ہے تاں جے اپنے مالک دی اس کتاب تے یقین ہوے. اے عقیدہ اپنے دل جدا اپنے مالک دے نام تے بندہ رکھ لیندا ہے. اللہ فرماندا ہے تیرے اندر ایمان آ گیا ہے میرا فیصلہ آ گیا میرا فیصلہ آ گیا تے تیرا حوصلہ آ گیا تیرا حوصلہ آ گیا تو تیرا گھونسلہ بن گیا تیرا گھونسلہ تیرا شانہ بن گیا ہے. ساری کائنات تک تڑپتی رہے ویسے پر بندہ تو اپنے گھر وچ بیٹھ کے سکون نال زندگی گزارے. سبحان اللہ سبحان اللہ. وہ کیوں نہیں وعدہ ساڈے نال پورا ہویا صرف اسے واسطے کہ جڑے شوق ذوق نال اللہ دے پیغمبر نے اس دنیا نو حوصلے دیون دی کوشش کیتی ہے دنیا نے وہ قبول نہیں کیتا. ہر طبقہ ذمہ وار اپنی جگہ تے اور بالکل ظالم ہے جس نے وہ طریقہ کار چھوڑ دیتا ہے. یہ تو وجہ ہے بندے نو خدا کو مگدیاں اتنی چس نہیں آتی جتنی طویل لکھائندے ہوں. اللہ کو مگدیاں چس اس نو کوئی نہ سی. یہ اپنے پیو دا ہی نہیں جی کدے نو لذت آ وجے تا لاک جو پیڑی لگی ہوئی ہے دل دے اندر چونکہ حوصلہ نہیں مالک نال اے انہاں تو پوچھ لذت کیویں آندی ہے جنہاں دے دل وچ حوصلہ ہے اپنے مالک دا. سبحان اللہ. اجر ہانج نہیں ڈٹھی ہوندی تے پہلے دل وچ اللہ پاک کن کن کر دیندا ہے کہ زیادہ گھبرا نہیں تیری دعا دی جھولی کدے خالی نہ ہوئی. جنہوں لاک یہ لگی ہوئی ہے غیر اللہ دے دروازے تے جاون دی کدے کوئی پھوکا بروا کدے کسے جنڈی تے جا کدے کسے کنڈی تے کدے کسے بزرگ دے اگوں دو زانو ہو کے بائے کدے کسے بھی اگے کدے کسے بھی اگے. کوئی نیک بندہ یا پیر اینو کو نظر آ جاوے صحیح تو آدن جی ایک باری ساڈے غریب خانے تھوڑی لگے تا آؤ ساڈے غریب او دے اپنے امیر خانے دا پتہ ہے کہ بنیا کھلا اے اپنے غریب خانے چ لے کے جا رہے ہیں ایدے ہی لگے ہوئے ایتھے ہی پھیرا سٹیا تے ایتھے بھی اویا تے ایدے بھی انجے ودو ہوا پیر جویں او سپرے والی مشین ودی پھر اینو بندہ ہی نہیں سمجھے گا. او بے وقوفا او جاہلا او بے غیرتا اگر کسے اور تے ہاتھ کوئی برکت ہوندی تے محمد پاک اپنی بیٹی دے گود وچ مرن والے پت نو کیوں نہ بچا لیا. تو اپنے گھر چ لے کے جا رہا کسے پیر نو کسے فقیر نو تے او بھی تے مائی ہے جن دے گھر چ ٹر کے خود محمد آیا ہے. مائی صاحبہ آخری کہ ونجو میرے ابے نو ون کے آکھو میرا پتر مرن والا ہے حضرت زینب بی بی تے خدا دا نام مننے آ ونجن نبی علیہ السلام کو آدھا ہے صحابی آدھا تھوڑی بیٹی حضرت زینب اللہ دا نام گھٹیندی ہے اللہ دے واسطے پئی دیندی. بلے بلے مغالطے وڈے وڈیاں نو لگ جاندے نہیں. مائی صاحبہ نو ایک مغالطہ لگ گیا کہ شاید میرے ابے دے آون نال رم جھم لگ وئی سی تے میرا پتر بچ پوسی. وہ مغالطہ کڈن واسطے اللہ پاک نے ایک داعیہ پیدا کیتا. میرے ابے جی نو بلا کے لایا صحابی آیا نبی علیہ الصلوۃ والسلام دے کول نبی پاک رو بھی پین تے فرماندے
ون میری دھی نو آکھ ان للہ ما اخذ ولہ ما آتا. او میری بیٹی جدا اللہ پاک تینوں پھول پھل لاون لگا جدا اے بوٹی تیرے گھر چ لائی اس میرے کولوں مشورہ کوئی نہ تو کیتا تے جدا ہن جڑا سمیت پٹن تے آیا تاں میں جے لکھاں محمد آون مشورہ کوئی نہیں کریندا. ولتا تصب ولتصبر ون کے آنکھوں نوں یہ اپنا صبر نہ وجا. ہائے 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 اللہ اللہ اللہ. جی اے تول ویکھیا ونجے تو میرے خیال ہے تیرے میرے وچ ایتھے ہن اج کل مسلمان کوئی نہیں. یہ تو موئے دی قبر تے ونجے تے جُتی لا کے ویدا ہے. مسیح تے جُتی سمیت آوے تھی حرامی مگر اتھے جُتی لے تھی جوان کے. حوصلہ کوئی نہیں رہا, حوصلہ کوئی نہیں رہا جو ایمان کوئی نہیں دل وچ. ورنہ بندہ ایک ایک حرکت وچ معلوم کردا کہ میں کیا کرنا تے کیا نہیں کرنا. نبی علیہ الصلوۃ والسلام نے بھیجا ہے. صحابی واپس آ کے اللہ دے پیغمبر دسنے مائی صاحبہ نو دتا ہے. مائی صاحبہ اللہ دکھا نال رومن لگ گئی ہے. منو میرے بابے نو آخو نہ منے اللہ دا ایک واری تو ضرور لگاوے. او گوڑے نال پیاریاں پیار پائے نال جان دا کسے چھڈاونا نہیں. ایویں میر حکیم نو گول دا دکھ مرن دا کسے ہٹاونا نہیں. گول گول کے دیوندا لکھ پڑیاں جاندی روح نو کسے اٹکاونا نہیں. او پوچھدا پھرے تو پاندیاں پنڈتاں تو دن مرن دا کسے بتلاونا نہیں. مائی صاحبہ جڑے ویلے اللہ دا نام پایا ہے آخو میرے ابے نو ایک واری تو ضرور آمن. اللہ دا رسول روندا ہی ویندا ہے. صحابہ بھی نال اگا کے آتا ہے کہ گل ہے میری بچڑی بچڑی کچھ نہیں سمجھی تے بولی جلدی بھج کے محمد رسول اللہ دے جھولی دے اندر پتر دا او وجود پا دیتا ہے. جویں کوئی کئی چیز جلدی جلدی کہہ نو دیندا تے آتا ہے لوکال وت وی او خیال تک دل چا ہو سکدا ہے کہ میرے بابے جی دی گود چا ونجے. نبی علیہ السلام دی جھولی چایا معصوم بچہ اگے سا ٹھیک پیا لیندا تے جڑے ویلے نبی کریم دی گود چایا سسکیاں شروع ہو گئیاں ہچکی شروع ہو گئی. جیندا لیا تے مویا واپس دتا. جڑے ویلے نبی کریم اپنے دو ہاتھاں دے اوتے اس میت مردے بچے نو چاہ کے دیندے پیان اس ویلے اپنی دھی دا چہرہ دکھا. اللہ اپنی بیٹی دا چہرہ اپنی دھی دا چہرہ ویکھ کے برداشت نہیں کر سکیا. اللہ دا پیغمبر وت پیا دا ولتا تصب ولتصبری. او میری دھی ایتھے چپ دی جائے اللہ کوئی نہیں سکتا سوا چپ کرن دے ہور کام کوئی نہیں. یہ ودا پھوکے مریندا ہے سمینا ودا مند رہندا ہے تے انہاں لٹیاں تے ہنڈیاں کو جڑے لچے سرے دے تے بدماش جنہاں نوں نہ خدا دی پہچان ہے نہ خدا دے رسول دی سنت دی پہچان ہے. اللہ اللہ. نبی پاک تو وڈا کون ہے ہو جائے جن دے وچ اللہ پاک برکت پاوے. اسے پیغمبر دے ہاتھ جدو برکت پائے تو اس لیے پیغمبر صاف اعلان کر دینا لوگوں خیال کرے آئے برکت کدوں آئیے. صحابی ایک آیا بھجدا بھجدا دوڑدا آدھا یا رسول اللہ میرا باپ مر گیا 48 کروڑ دا قرضہ ہے میرے سر تے میں کی ادا کرا. 7 میریاں بہناں 7 بہناں دا میں بھرا ہاں. نبی کریم فرمایا جائیداد چوکھی چھوڑ گئی ابا اکے 7 بوٹے کھجیاں دن ہور شاہ خدا دی کائی نہیں. نبی کریم فرمایا اچھا گھبرا نہیں ایج کر
سویرے کھجیاں جڑیاں پکیاں کھلیاں نے انہاں دا پھل تروڑ کے ڈھگی لا رکھے تے اطلاع مینوں دیوے تے حق ال مارے چ جڑے قرضہ لینا آ ونجن کہ لگا یا رسول اللہ تے وقتی کرے سن اگلے کھجیاں یہ کو جن کوئی مان سوا مار ہو وئی سی نبی علیہ السلام فرمایا ایک تو تے میں نہیں سے تریا مقروض خدا بھی ہے قرضہ لانا او دے اپنے تے اس آپ فرض کیتا ہویا صرف تو تے میں نہیں سے ایک حوصلہ ایمان چونکہ ہے پہ اس واسطے حوصلہ نہیں پہ ٹوٹدا سادے دیا کوئی ہوندا تو بھانڈے بھن پھٹے ہاں پیر بھی بھاویں آکھے آ پیا اس نو تا یا آکھیا جی کشوت والے تو ہو پر جے تھوڑی وکھا ہے نہیں وہ تھوڑی دل منیندا چوتھی واری پیر آکھیا تو مرید آکھیا بھونک نہیں نا کچھ ہی نہیں ہو سکتا بادشاہ کتھے قرضہ تے کتھے پنڈ اللہ صبح سویرے آیا ہے حضرت جابر نبی علیہ السلام نال وہندے پین ہو کرا دتی آیا کہ آؤ مار کا قرضہ لے لو پر دل وت بھی ڈردا ویندا ہے آدا یا رسول اللہ اللہ چنگی کرے سی نہیں تا پھٹی ویسا ہے میری بے عزتی تک جڑی ہو ونجے تا کوئی حرج نہیں میرے پیچھے تے محمد دی بدنامی نہ لگ ونجے اے دنیا نہ آکھے جو جے کملے پیرن تے جے مرید چھوٹی ڈھگی بھی ویکھو تے 48 کروڑ دا قرضہ ہی دیکھو اللہ دے پاک فرمانا دین اللہ مانا او میاں ایک توت میں نہیں سے نال تریا خدا بھی نالے آخر میں اس لئے سمجھ گیا صحابی جو ہے اللہ پاک آپ آکھیا اپنے محمد رسول اللہ نو نہیں تا اللہ دے بغیر کئی کام نہ کرے چپ کر کے لگے آئے نبی کریم فرما دین یہ کھجیاں اکھے جی یہ کچھ تو ہویاں تے قطاراں لگیاں کھلیاں قرضائیاں دیاں ہو کرے تو ہکڑا پیا وجہ ہے سمجھ کے آؤ جنہ لینا لائے لاؤ حتیٰ کہ نبی کریم فرما دین چنگا باغاں نو دے کند کر کے جدے ہوئے تے میں اگوں بیٹھا جڑا میں اپنے ہاتھ نال چا کے اتے چوٹی لے ساں جڑے چوٹی تو دانے پراں ڈھائے پوین پہلے اوے ٹوپے چ پا کے وت میڑی ون انجے کرے ہاتھ نال انجے ٹونڈی لیندا گیا اللہ دا پیغمبر چوٹی لیندا تے ادو پوچھدا گیا پوچھ بغیر پوچھے دے تول تول کے دیندا گیا وہ ٹوپا پھڑ کے نبی کریم فرمایا پیچھا نہ ویکھے تے انجے ہونگر دتی آویں جیڑا بھانڈا دا ونجی پائی آویں پیچھا نہ پیا ویکھے حتیٰ کہ جڑے ویلے ہونگر دتی اس تے کوئی بندہ نہیں رہ گیا نبی کریم فرما دین ہن ویکھ کہ نہیں کوئی قرضائی ہووی کہ نہیں اکھے جی سارے مک گئے اکھے چنگا ویکھ پنڈ دال اکھے ماں دا قتمنو تمرا تو نوائدا خدا دی قسم جڑی ڈگی پہلے دیاڑے لگی آئی پہلی واری آئی اودے وچوں معلوم ہوندا ایک دانا ہی کم نہیں ہوندا اللہ دے پاک پیغمبر نو تھوڑا جہا وسوسہ پیا ہے ہو سکتا ہے کہ ویکھن والے سمجھن جو محمد دے ہتھاں وچ کائی شاہ ہے اس واسطے دا البرکۃ من اللہ او میاں برکت کہندی طرفوں آئی ہے حوصلہ چونکہ اللہ دے نام دا ہے اس واسطے حوصلہ بھی چنگا پیا بندا ہے فیصلہ بھی چنگا پیا ہوندا ہے کہ جڑے بندے دے دل وچ ایمان مقام نہیں او چوری کرے سی تاں وی دھڑک کوئی نہیں بے حیائی کرے سی تاں وی حرام کھاسی تاں وی کن پیچھے بندیاں کولوں تا ڈر سکدا ہے مگر اللہ کریم کولوں ڈر کدے نہیں آندا اصل وجہ ہوندی ہے کہ او دے اندر ایمان کوئی نہیں ہوندا باویں تسبیحاں پڑھ پڑھ کے من کے ہی کھا ونجے لا الہ دیاں باویں اتو تو روزے نمازاں حج کرے جے توڑی دل دے اندر ایمان پیدا نہیں ہوندا اس دے نال وہ کراڑ ہی چنگا ہے جے کلمہ مڈو پڑھیا ہی نہیں آئے حوصلہ سکھاونے ماہ رمضان کہ تینوں اتنی بھوک تے اتنی پیاس نفس تیرا اتنا چھتا ہویا کھلا ہے کہ مینوں فلانے گال کٹھی میں کیوں نہ کڈاں مگر کمال ہے حوصلہ تینوں خدا سکھا دیتا ہے خبردار مت کہ تیرے روزے خرابی پیدا ہو ونجے تیرا سر ڈانگا نال بھن دیتا ہے مگر جے توڑی روزہ افطار نہ کنے جواب نہیں اللہ یہ حوصلہ پہ سکھے قوم دے اندر جب تک حوصلہ پیدا نہ ہوئے ایمان نہیں آ سکتا ایمان دے اللہ ہو اللہ
اندازہ لگاؤ اللہ نے اپنے رسول نو اتنا سڈا کے حوصلہ دیتا ہے حالانکہ قرآن ماہ رمضان چایا ہے، محمد جوانی ماہ رمضان چایا ہے، قرآن ٹر کے محمد الرسول اللہ کے پاس آیا ہے، مگر اللہ نے اپنے رسول نو اتنا سڈا کے سکھایا ہے اے ویکھ لائے اس پر تو حوصلہ کرنا ہے جو تینوں اکھی نال میں وکھا دیواں ساریاں چیزاں جو سنن والا ہی او ہوئی تے ویکھن والا ہی عملی طور تے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ کریم فرماتا ہے جیڑا دل وچ ایمان رکھیا ہویا ہی جو ذرہ ذرہ کائنات نو جانن والا ویکھن والا کون ہے امیداں اسے تے لاونیاں ڈر دل وچ اسے دا ہونا ہے تے تاں بریائی نہیں کرنی. اے جڑا عقیدہ تو اپنا رکھی ودا ہے ایو عقیدے دا اعلان کریندا آ تے میں تینوں دوسرے ملک چ لائے ونجا. سبحان الذی اسرا بعبده لیلا قل سبحان ربی. جڑے ویلے مکے والوں نے اعتراض کیتا ہے کہ ایسا تیری رسالت نو نہیں منیں دے تاں منے سائیں تیری رسالت نو اے کھو جاری کر دے اے ہاتھ دی چٹکی مار تے اے پہاڑ حلوے دا بن جاوے اے جی کرتے تیرا یہ چٹکی مارن نال چشمہ جاری ہونے ایتھوں بیٹھا ہوے تے دس شام دے ملک وچ کے غذا پکی پئی ہے ایتھے بہ کے دور دیاں خبراں دیوے تاں جڑے 7-8 سوال کیتے انہاں سارے سوال انہاں دے نوٹ کر کے اللہ نے قرآن پاک جمع کر دیتے سورت بنی اسرائیل وچ. مت اللہ کریم دے کولوں اللہ دے پاک رسول آدا ہے اللہ اے جڑے سوال کریندے ہیں انہاں سوالاں دا جواب میرے کول کوئی نہیں میری طاقت نہیں جو میں کام کراں اور میں کہ جواب دیواں اے تے آتے ہیں جے کام کرے تے ایسا تیری رسالت مان لیساں پر اللہ پاک میرے اندر ہے طاقت کوئی نہیں. ہائے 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 یہ تو بیٹھے چولہے چ توید لکھ دے کٹتے بیٹھے کہ وانج کے تیرے چولہے چ پورے پہ جاون والی دے منہ تے لانا پہ یہ اتنا غائب دے حالات جے پیچھے دا پلیت جاندا ہے تے اللہ دے رسولاں نو کی ہو گیا جو کوئی پتہ نہیں لگا کرے دے بیٹھے کہ نہیں. ہاں خیر سنگھ دا بیٹھا کیش ہے عورت دی سلوار ہاں جن لگے ہوئے تیری بہن کیوں نہیں جن لگ دے اس کو کیوں نہیں جن لگ دے وہ کہ جن نال پر نہیں ہوئی ہے. کتنا بے حیا زمانے دا ہے. اردو مسلمان ہوئے تو مسلمان دے گھر جن آوے نہیں ہو سکتا ہے صحیح اور مسلمان دے موتر تو ڈردا ہے جن جن دی طاقت ہی نہیں کہ وہ مسلمان آدمی نو نقصان دے سکے. بس اسلام لے آون دا فائدہ کیڑا ہے یہ مسلمان ہو کے جنہ کو ڈرے تھا ستاتے ہونے ہاں بھائی جنہ جڑا تران لاونا لین نہ میرے اتنے میں کو انہوں دا بھڑویا لگنا جو مینوں کچھ نہیں آتا. کوئی جگہ اسی جتھے میں انہاں دی بےزتی نہیں کردا جنہ دی کیوں نہیں سانو آ کے پکڑ دے. اور مسلمان دے موتر دے نزدیک ہی نہیں آ سکتا جن مشرک نو ہوندا ہے جن آ کے پکڑیندا ہے بھاویں عورت تے بھاویں مرد انہاں دے کولوں یہی کریندا ہے لی کے کھٹیندا ہے. مسلمان دے نزدیک سوال ہی پیدا نہیں ہوتا جن نہ ہوئے. ایک بار اسلام تو اپنے اندر پیدا کر جے تو جنہ نو کھلا لا کے چکی نہ بداوے تو مینوں بھجا کر نہیں تو
اگلے دن ایک بندہ آیا چٹی داڑھی اس دی، مینو اس آخے گھر میرے بنا تو لڑکیاں ٹردیاں نو اگ لا دیں اللہ لوگ نکے ویخ لوگ ہی اللہ لوگ لیندے اگے تے اللہ لوگ کہڑے مکھا اللہ لوگ جڑے یہ فقیر بکو فقیران تو آپ تو ٹرن جوگی جتی نہیں لبھی تیرے ویڑے کی ویوہار گئے اکھے نہیں جی وہ فقیر جڑے جن نو دے اچھا وقت مکھا اور کیا کرا ہے اکھے گل ہے 8واں دہاڑا ہو گیا ہے انہیں تیرا ناچ اسا لیا تے آکھیا بھائی اس نو اسا سڈینے آئے انہاں جڑے آکھیا بھائی دو ہی نے انہوں نے سڈیا ہے اسا وہی دے پائے اور پیچھے دسیا میں پائے کے پیچھے آئے حالانکہ جنہ چ مشرک ہوندے جی تواڈے ساڈے چ مشرک ہوندے ہاں ہاں اصل حوصلہ نہیں رہا مخلوق جڑا سمجھے کہ میری بدھی چھٹی دا مالک کون ہے میری ایک ایک حالت نو جان والا کون ہے اللہ کریم فرماندا ہے تینوں ایمان دا مد سمجھائیے میرے پیغمبر ہاں ہاں جڑے ویلے مشرکین نے سوال کیتا ہے تے مشرکاں نے آکھیا ہے کہ اے کم چکر تے اے چکر اے چکر اے چکر ایک اے بھی آئی انہیں بیٹھیاں بیٹھیاں چٹکی چمارے آؤ تکون لک بیت من زخرف انہیں چٹکی مار تے تیرے گھر دی چھت جڑی ہے سونے دی بن ونجے ادو نا مراد پلیتاں دے پلیت کیا کہ آؤ یکون لکا یمبوا یا انہیں اشارہ کر چٹکی مار تے چشمہ جاری ہو ونجے چشمہ جاری ہو ونجے اے جناب اتھوں بیٹھیا چا دس اسا کھاون دی فرمائش کریں نے سانو گوشت ردھ ہویا ونجے مشرکاں دیاں فرمائشاں یہ کھاون پیون تے بادشاہ بڑی کشوا تعالی کیویں اکھی پھوکا ماریا تو ہاں یہ ٹٹی تے کہ حلوہ ماریا ہے ایک بندے دا پتر ہے تے جے کوئی پیر انجے بھی کرے ایمان نال دس تینوں جو پتہ ہوے جو ٹٹی پئی ہے تے لاز تو بعد بن ونجے حلوہ کھاؤ سے اللہ تے بنائے تا بھی نہ کھا سے تے پیر دا تو بوتری پی وے گا ہاں ہاں رومن دی بات ہے مسلمان قوم دے سامنے مسئلے بیان کرنے کو توکے صحیح سبحان الذی اسرا کیویں شروع ہویا جڑے ویلے انہوں نے آ کے پوچھیا یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر جی جے تو واقعی پیغمبر ہے تو ساڈا اے سوال حل کر اے سوال حل کر اے کر اللہ دے رسول چپ کر کے بیٹھا ہے اللہ دے پاک پیغمبر بڑا مغموم ہو گیا ہے اللہ کریم فرماندا ہن جواب دے مار کے نو انہاں جو سوال کر دیتے ہیں اللہ کریم فرماندے میں تینوں جواب سکھائی میرا پیغمبر میں آپ تینوں جواب سکھاواں میرا پاک رسول اللہ دا رسول دا دسو اللہ پاک اللہ فرماندا کول کول اگو میں آدھا ونیا پچھو تو آدھا ونیا کول جل جل میرا پیغمبر کول آنکھ اللہ دے رسول انیا دن کول اگو اللہ فرماندا آنکھ سبحان ربی حل کل تو اللہ بشر رسولا او کائنات والے ہو اے جڑے سوال تسا کیتے اے سبحان ربی اے میرا رب بھی کر سکدا ہے میری طاقت کوئی نہیں سبحان ربی میرا رب شریکا کو لپا کے ایک کم اللہ ہی کر سکتا ہے میں نہیں کر سکتا میں کون حل کنت الا بشر رسولا میں تا انسان بھی ہاں تے اللہ دا رسول بھی ہاں اللہ دیاں چٹھیاں پہنچاون واسطے آیا ہویا اس واسطے میں نہیں کر سکتا جلے اللہ دے رسول نے اپنی جواب دے لیا اللہ فرماندا سونیا انہاں ایک سوال تیرے تے بھی کیتا ہے کہ ولن نؤمن لرقیک حتی
تنزل علینا کتابا نقرا، اسا تینوں کوئی نہیں مننا ہے محمد، ہاں تاں جی اسمانہ تے چڑھ ون کے اتو کتاب سپیشل ساڈے واسطے لایا، اگلی جڑی کتاب ہے قرآن پاک اس تے ساڈیاں ہڈیاں ہی رول دتیاں نے، اس نو منن واسطے تیار نہیں۔ اور کتاب لایا، اگلی کتاب جڑی ہے اسا کوئی نہیں منیں دے، اے یارویاں ہی نہیں کرن دیندی، اے تاں یہ کوئی چھوٹا یا بڑا پیر نبی ولی ہے جڑا مر گیا وہ سندا کوئی نہیں، کوئی سفارشی کوئی نہیں، کوئی حاضر ناظر کوئی نہیں، کوئی یاریاں باریاں دے لائق کوئی نہیں، کوئی سان کاتے کنڈیاں دے لائق کوئی نہیں۔ لا الہ الا اللہ، ایک اللہ پاک دا نام لیندی ہے، اس واسطے اے قرآن سانو نہیں پوجدا، حتی تنزل علیہ کتابا نقرأ، اور کتاب لایا جڑی کتاب نو اسا سپیشل بہ کے پڑھا ہے، وچ لکھیا ہویا ہوے کہ حضرت پیر دی یاری کرنی جائز ہے، غیر اللہ دے نام دے چڑھاوے چڑھاونے جائز ہیں، اور کچھ نہیں تے سلام تک قبر والی لتاندی والے پاسے سن لیندے، کچھ دے کچھ تے پاند پوچھ لی ران دے وے، اے تے میڑا ماری ویندی ہے، کیسے چھڑیندی بھی نہیں، اس واسطے اسا کوئی نہیں کریں گے حتیٰ کہ کتاب لایا۔ اللہ کریم دا پیغمبر فرماندا ہے یار میں اپنی مرضی نال اتے جا سکدا نہیں، لے جاونا تے آونا تے جاونا اے کہندا کام ہے۔ جدا پیغمبر نے جواب دے دیتا، اللہ پاک فرمایا تو تے اٹھے آ کے آیا ہے کہ میری طاقت نہیں اتے جاون دی، ہن میں وی تینوں اٹھے نہ سیر نہ کراواں تے تیرا خدا نہیں۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ علی محمد سے خاصہ مرسالی، مرکزی شاکت توحید و سنت۔ تاج نبی کریم کچی پکی نیندر کے سوتے ہوئے، کوئی پتہ کوئی نہیں بہن نام والی یکزان ادھی نیندر تے ادھا جگراتا انہیں پائے ہوئے تیسکے کی ہویا چون دید رسول امین خدا برخاص و خواب علم نشرا، ہموار بشو برئی دل دل بگزار و بخواب علم نشرا، در حفت بہشت بشو داخل در دوزخ بنظر علم نشرا، قرآن شود بر تو نازل قرآن شود بر تو ناز، در صدر تو صاف علم نشرا، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ نعرہ تکبیر۔ اللہ کریم فرما دے ہیں چل میرے پیغمبر میں تینوں سیر کراواں تے کیویں آئے جویں قرآن نازل ہویا ہے تے فرشتے آئن قرآن دی دھاؤس تے شوکت وکھان واسطے، انہیں محمد کریم نو لے جان واسطے جبریل آیا تے کلا نہیں آیا، 70,000 فرشتہ اگوں ہے، 70,000 پیچھے ہے، 70,000 کھبے ہے، 70,000 سجے ہے تے پیچھے ہے، انہاں وچ نور دا بنے ہویا براق دا گھوڑا ہے، لگام ہاتھ وچ دتی ہے محمد پاک دے تے نبی کریم نو تے چڑھا لیا ہے۔ اللہ کریم فرماندا ہے فرشتے بھی نالن پر آسرا میں اپنی رحمت دی انگل نال ہی محمد نو رلا لے اسرا بعبده لیلا من المسجد الحرام، میں پھر مسجد حرام چ لے گیا تے لے گیا تے لے گیا مسجد اقصی تک تے پھر اتنا لے گیا حتیٰ کہ کتھوں توڑی گیا من تحت العرش، اس مکان توڑی گیا ہے جڑے مکان دی چھت اللہ دا عرش ہے۔ نبی کریم پوچھیا ہے اے مکان کہندا ہے، جواب ملدا ہے مکان تیرا ہے۔ اللہ یہ تو آدھے نجو میں راتی اکھے رسول پاک ساری نانی پھتوں کو لوئی آندے اللہ پاک آدھا اس کوٹھے کے جیدی چھت عرش اللہ دا، مرن دے بعد کتھے گئے نا اس مکان چ سقفہ عرش الرحمان، جیدی چھت کون ہے اللہ دا عرش ہے۔ اللہ لکت حیا و میتا، اتھے بھی سرداریاں تے اتھے بھی
جہے ویلے ون کے سیر کیتی در حافت بہشت بشاو داخل در دوزخ بنظر لم نشرا قرآن شود بر تو نازل در صدر تو صاف علم نشرا بہشت دیاں زیارتیں کیتیاں تے اتھوں جہنم دیاں جھاتیاں ماریاں اتھے ویکھے کئی روندے تے سڑدے کئی عورتاں ایسیاں ویکھیاں جنہاں دے پستاناں کولوں لٹکا کے جنجیر بدھے ہوئے جہنم دے پٹھیاں لٹکیاں کھلوتیاں پوچھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اے کیوں لٹکیاں ہوئے کہ وہ عورتاں جڑیاں پردے دے بھیس وچ بدماشیاں کردیاں رہیاں اپنے خامدہ دی سیج نو برا سمجھدیاں رہیاں تے کئی وہ بندے جنہاں دیاں واچھاں دے اندر سلاخاں توڑ کے تے پٹھے لٹکے ہوئے تے کتے طرح بھوک دین پائے خون منہ وچ وگدا پیا یا رسول اللہ کون کہ وہ بندے جڑے کلمہ اسلام دا پڑھ کے تے اپنی زبان نال شرک دے بکواس کردے ہوندے ہن غیر اللہ دیاں یاریاں دیوان والے غیر اللہ نو برکتاں سمجھن والے غیر اللہ دی سورو پکار کرن والے انہاں دیاں واچھاں دے اندر دیکھ کے کیتا کلا کسے نو کوئی تے کسے نو کوئی ایک ایو جئی جماعت ویکھی ہے جتھے اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں نو میاں ارن دے اوتے رکھ کے انہاں دے سر اتوں فرشتے مار دین پتھر جے ٹوٹے ٹوٹے ہو ویندا ہے انہاں دیاں چیخاں نکلدیاں وت دوا سر آ ویندا ہے وت ٹوٹے ٹوٹے کیتا ویندا ہے قیامت توڑی تے ابد الاباد توڑی انج طرح انہاں دے نال ہونا کہ کون اے اوے جڑے دماغ وچ اللہ دی توحید نال ضد کردے ہن شرک دے نال محبت کردے ہن اللہ دی توحید دے دشمناں نال تعلق پیدا ہوندا انہاں دے نال رشتے کردے ہن انہاں دیاں کٹھیاں کھاندے ہن انہاں نوں دھیاں بہناں دے وٹاندے ہن انہاں دے پیچھے نمازاں پڑھدے ہن جنہاں دے دماغاں وچ شرک رچیا ہویا اج انہاں دے بھیجے کٹ کٹ کے جہنم دے کٹیاں نوں سٹے جا رہے ہیں حتیٰ کہ انہاں طرح بہشت بھی ویکھیا بہشت دے حویلی ویکھی تے حتیٰ کہ نبی کریم فرمایا او لوگو میں تہاڈی ماں خدیجہ الکبریٰ نوں وی ویکھ کے آیا اللہ رائے تو امکم خدیجہ میں تہاڈی ماں خدیجہ الکبریٰ نو ویکھ کے آیا بہشت برین دے اندر کیوں تغتسل ببارکت نہر الجنہ میں اللہ دی قسم لکھا ہے او بہشت دی نہر دے کنارے تے غسل بیٹھی کر دی ہے حضرت عمر نو چھڈ کے آتے نبی کریم او عمرا آ میں تینوں گل دساں معراج تے میں گیا میں تیرا جھگا ویکھیا سبحان اللہ کیا بات ہے جی اللہ نے تیرا جڑ جڑ کے بنایا جھگا آتا یا رسول اللہ تھوڑے اندروں تا ویکھیا ہوا نبی کریم فرماندے یار تیری غیرت دا مینوں ڈر آ گیا ہائے ہائے متا وچ ہورا ہوون جڑیاں تینوں ملنیاں ہیں تیری غیرت دے ڈر دی وجہ تو اس ویلے چیخ نکل گئی حضرت عمر دی او واہ دیوا تیرے اوتے ساری کائنات محمد پاک تیرے نال میں کون غیرت کرے اے گل کوئی نہیں اکھے وت میں اپنا مکان ویکھیا رائے تو کذلت کسحاب انہے ویکھیا جویں بدل دی گونج ہوندی ہے اُتا ویکھیا تے وچوں چمکار آندے ہن جالنا ہلدیاں تے وچوں جویں 14ویں دا چن ہوندا ہے ہر لڑی موتی دی چمک دی آئی میں پوچھا کالی گھٹا کی ہو جائیے مینوں آکھیا گیا ہے ہذا منزلو کا فی جنات الفردوس الاعلی اے تیرا مکان ہے جیں دے تھلے سارے مکان ہیں تے تیرا سارے تو اونچا مکان ہے اچھا اے جڑے نبیاں دے مکان ہیں انہاں دے تے میں ٹیار تے گاڈر ویکھن بہشت دیاں لکڑیاں دے بنے ہوئے تے میرے مکان نو اندروں کیویں بنایا ہے ابو جواب ملیا گیا سقف وارش الرحمان تیرا مکان جیڑا ہے یہ سارے دا سارا سیل بند کر کے بنایا ہے وہ دوتے کوئی ٹیار تے کوئی گاڈر تے کڑیاں چھتیر کوئی نہیں تیرے مکان دی چھت اللہ دا عرش ہے سبحان اللہ نبی کریم فرما دے انی ادخلو بخاری شریف ٹھہرو مینوں ویکھن دیو میرا مکان کی ہو جائے اگوں اللہ جواب دیتا نہ سونا اجے تینوں اندر جان دی اجازت کوئی نہیں انہو قد بقی لک عمرو کا تیری عمر اجن تھوڑی باقی رہندی ہے جڑے ویلے او زندگی دنیا لی مک گئی اتیت منزلہ کا ھذا رسول اللہ مرن دے بعد فوراً اس مکان چاوے کئی سمجھ آتی پہ حوصلہ پیدا ہوتا ہے جی بندے دے دل چ ایمان آئے سیر ہو گئی ساریاں سیرا کرا کے اللہ پتہ کہ فیصلہ کیتا انہو هو السمیع البصیر
جڑے ویلے قرآن تلے آیا ہا اس کے آ کے آخیا انہ هو السمیع العلیم. ذرہ ذرہ کائنات نو سنن تے جانن والا کون ہے؟ تے جڑے جوان اتاں گیا ہے رحمان تو آخیا انہ هو السمیع البصیر. ذرہ ذرہ کائنات نو سنن تے ویکھن والا کون ہے؟ پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن والا کون ہے؟ ایو عقیدہ بندے دا ہوندا ہے کہ پردیاں وچوں ویکھن والا اللہ ہے، امیداں وی او دے نال تے متصرف کائنات دا وی اس نو منیندا ہے. اے من کے جڑا کچھ حرکت کردا ہے اللہ پاک فرماندا ہے او حوصلے وچ آندا ہے تے حوصلہ آندا جدا میری ذات نال ایمان پیدا ہو جائے. دل وچ حوصلہ آندا جے ایمان ہووے. ایمان تا آندا ہے جے اللہ دیا صفتاں تے یقین ہووے. اتھے نہ کو پیر نہ کو ہاں جنید بغدادی نو آکھیا ہونا جناب سانو چوتری بندل سانو جناب پیری دیو خلافت دیو اسا ونجائے خلیفے بنائے. انہاں آکھیا چنگا ایک کبوتر بھی دتا تے ایک چاقو بھی نال دتا کہ بھج ونجو ون کے نو ذبح کر لیا جتھے تانوں ویکھے کوئی نہ. کوئی کدائیں پگوں وچ سر تن گیا، کوئی سرائے چ وڑ گیا، کوئی دھوئے چ وڑ گیا، سارے گئے پتہ نہیں تکبیر ہی پڑھی ہونے کے نہیں. چھٹک تے بٹک نلی دیتے تھا دعوت انہیں جلدی جلدی چھٹک کر کے آ گئے. خوب کبوتر کٹھے ہوئے چھریاں ہاتھ چ 33 آدمی آ گئے. 34واں آدمی جڑا لنگڑا بھی آ تے کچھ ڈھیر بڈھڑا بھی آ وہ لنگا کے ٹردا. حضرت صاحب اور آخیا نے جلدی سانو خلافت دیو. اس آخیا جناب خلافت تا دیواں او بھی تا آ ونجے جڑا شدہ پیچھا رہندا ہے تواڈے نال دا. او 34واں بھی آ گیا تے لنگا لنگا کے ٹرے. کبوتر خالی چائی ودا ذبح بھی کوئی نہیں کیتا، ہاتھ وچ چاقو بھی انہی طرح. انہاں آخیا اللہ دا بندہ تینوں جو آخیا بھائی ذبح کر کے آ، سارے ذبح کر کے آ گئے. انہاں نو جا لب پئیے تینوں کیوں نہیں لبھی، تو کیوں نہیں کیتا؟ اس آخیا جناب مینوں جا کہیں نہیں لبھی. تساں جلے ٹردے پیا سے تساں آخیا اتھے ذبح کریا ہے جتھے ویکھے کوئی نہ، جتھے ویکھے کوئی نہ. میں جڑی جگہ تے گیا جے ڈٹھا تا اتھوں ویدا کھلوتا نہ کلیاں جگہ لدھی تے نہ ذبح کیتا ہے. میں کدائیں تیرے خلاف نہ کرواں. اس ویلے انہاں سینے نال لایا تے آکھیا مینوں اللہ دی قسم ہے خلافت دا مستحق تو ہکو جو ایمان تے ہکے دے وچ دعا سارا کتے دا پورا لے کوئی خلافت جب تک اپنے مالک دیا صفتاں اپنے دل چ نہ رکھے تے واحد لا شریک نہ سمجھے انہاں صفتاں نو، وہ جہا کم ہور کسے واسطے نہ کرے، ہور ارادہ نہ کرے، وہ توڑی ایمان نہیں آندا. تے جے توڑی ایمان نہ ہوے وہ توڑی اللہ دا فیصلہ نہیں منیندا. فیصلہ نہ منیوے تے حوصلہ نہیں آندا، حوصلہ نہ آوے تے بندے دا حوصلہ نہیں بندا. ساری چیزاں بناونیاں ہون تے سب تو زیادہ کیا ہے الایمان بین الخوف والرجا. ایمان وچ رہندا ہے سجے پاسوں اللہ دی امید ہونی چاہیے دل وچ تے کھبے پاسے اللہ دا ڈر ہونا چاہیے. ڈر ہویا تا اللہ دیاں رکاوٹاں دے نیڑے نہ ویسی، جے امید ہوئی تا اللہ دیاں دعوتاں تو دور نہ بھجسی. جتھے جتھے اللہ دعوت دے سی ادا ہی بھج کے آسی تے جتھے اللہ رکاوٹ کرے سی ادا وہ پیچھا ہٹ کے ویسی. اس واسطے دل دے اندر اللہ دا ڈر تے امید رکھنی چاہیے تاکہ محمد دی محنت نو پانی لگ ونجے. اللہ نے شوق اللہ دے پاک رسول نے اس وقت زیادہ شوقدار پیدا کیتا ہے تاکہ بندہ اپنے اللہ دے دربار وچوں ہر چھوٹی وڈی نعمت دا مستحق ہو جائے. سبحان اللہ.